آمنہ دے چند دینا مل دی مثال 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 رب تعریف کتنی چنگی تے مثال رب تعریف کتنی چنگی تے مثال آمنہ دے چند دینا مل دی مثال آمنہ دے چند دینا مل دی مثال آمنہ دے چند دینا مل دی مثال ایو جیا سونا کائنات وچ آیا نہیں ایو جیا سونا کائنات وچ آیا نہیں قسم خدا دی ایسا رب نے بنایا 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 نہیں عرب و عجم یا جنوب تے شمال حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا مجھے چہروں سے سنگ اترا ستے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا نعرہ تکبیر شان محمد مصطفیٰ مقام محمد مصطفیٰ شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر مجاہد اہل سنت ترجمان اہل سنت ملک برد عظیم عالم دین حضرت اقدس مولانا قاری عبدالرحمن عثمانی صاحب آپ احمد پرسیال ضلع شان جو کسی تعارف دے محتاج نہیں آپ دے سامنے جلوہ افروز توڑے دلن و محسوس کرسن اللہ سننے دے بعد عمل دی توفیق عطا فرمائے توجہ کرنا ایمان والے ہوں بڑی پیاری بات بے کردہ ہوں کہ رب دے رسول جدو لبانو ہی لگا ہے رب دے رسول جدو لبانو ہی لگا ہے رب دے رسول جدو لبانو ہی لگا ہے رب دی بات نو قرآن جا بڑھا ہے رب دی بات نو قرآن جا بڑھا ہے رب دی بات نو قرآن جا بڑھا ہے عرفت عالم حسن و جمال کون کون تعریف کرے سارا جہان تعریف کرے ساری دنیا تعریف کرے نعت خواہ کریں عالم کریں دنیا دی 123 زبانہ میرے سنن دے مطابق 123 زبانہ نے ہر زبان تیرے میرے سنن بھی دی تعریف دی ہے اکن سبحان اللہ سارے نعت خانہ دوستار ہو گزر خان محمد کمتر صاحب رحمت اللہ علیہ ضلع میاں والی نے انہوں نے کیا خوب لکھا ہے کہ محمد وانگ دنیا تھے